رات آرام کر رہے تھے، نیند آگئی تھے، لیٹے تھے، اکھ لگی تھے، کملی والے خواب چاگے تے کملی والے خواب چاہ کے فرمان لگے سائیں توکل شاہ امبالوی رب دی دعوت روز کرنا ہے ساڑی کدے نہیں کی تھی، رب دی دعوت روز کر رہے ہیں ساڑی قدریوں کی تھی۔ آپ دی اکھ کھل گئی، سارا در روندے ہیں گزر گیا تے خیال آیا یا رسول اللہ میں رب دی دعوت کی میں کرنا تے تو آڈی کی میں کر سکنا۔ اگلی رات نبی کریم پھر خواب چاہ گئے تے رو کے عرض کی تھی یا رسول اللہ آج رہا تُسا فرمایا کہ رب دی دعوت روز کرنا ہے میری قدریوں کی تھی تے یا رسول اللہ میں نو گل سمجھاؤ نا۔ گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی مشہور آیت مبارکہ تلاوت کی تھی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الف لام میم، یہ حروف مقطعات کیا جاتا ہے۔ کسی بھی زبان کا ترجمہ اٹھا کے دیکھو الف لام میم دی جگہ ترجمے بھی الف لام میم ہی لکھیا ہوئے گا، ادھا کوئی ترجمہ نہیں۔ سرم بین اللہ و رسول، یہ اللہ تے رسول دے راز دی گلہ نے، یا خدا جان دے یا مصطفیٰ جان دے۔ ارشاد فرمایا الف لام میم، حروف مقطعات قرآن مجید دی مختلف صورتاں دے شروع تے آغاز چلا نے ارشاد فرمائے۔ کدھر فرمایا حامیم، کدھر فرمایا حامیم عین سین قاف، کدھر فرمایا کاف ہا یا عین صاد، کدھر فرمایا صاد، کدھر کاف۔ تو اللہ نے مختلف مقامات مختلف صورتاں تو پہلے یہ حروف ارشاد فرمائے، انہاں دا کوئی ترجمہ نہیں، اہل علم نے انہاں دا کوئی ترجمہ نہیں لکھیا، اہل لغت نے انہاں دا کوئی ترجمہ نہیں لکھیا، مگر یہ ساڑھا یقین ہے کہ میاں محمد بخش نے فرمایا نا کہ زیرہ زبرہ شدہ مدہ سب شان تیری وچ آئیاں، اما لوکاں خبر نہ پکائی خاصا رمضہ پائیاں۔ اتنا یقین ہے کہ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اشارہ قرآن ایک مسلسل نات مصطفیٰ ہے، تو یقیناً یہ الفاظ بھی حضور دی نات ہوں گے۔ تو گرامی قدر حضرات اللہ نے قرآن دی ابتدا چی فرما دیتا الف لام میم، اہل لغت اہل علم نے ترجمہ نہیں کیتا۔ جبریل بھی جدو ایک کلام لکھے آئے نا تے نبی پاک دی بارگاہ چاہ کے عرض کی تھی یا رسول اللہ تو رب فرما رہے کاف، حضور نے فرمایا علم تو میں سمجھ گیا۔ جبریل نے عرض کی تھی تو رب فرما رہے یا، نبی کریم نے فرمایا علم تو میں جان گیا میرے رب نے جو آکھے۔ عرض کی تھی یا رسول اللہ تو ہاڑا رب فرما رہے عین، فرمایا علم تو میں جان گیا۔ عرض کی تھی رب فرما رہے صاد، فرمایا علم تو میں جان گیا میرے رب نے کی فرمایا۔ جبریل ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا تو رات زبور انجیل قرآن صحائف اس ساری کتابہ میں لکھے آیا، پر انہا لفظاں دیتے میں نو سمجھ نہیں آئی۔ یا رسول اللہ تُسے کی میں سمجھ رہے ہو؟ فرمایا جبریل میرے تے رب دے راز دیاں گلہ نے، یا خدا جان دے یا میں مصطفیٰ جاننا، آسان کر کے عرض کران میں تے حافظ عثمان صاحب حافظ جمیل صاحب اللہ کرے سے سارے مدینہ طیبہ ٹر جائیے تے باب السلام جو داخل ہوئیے تے نبی کریم دی بارگاہ سلام عرض کریے، حضور دے یاران دی بارگاہ سلام عرض کر کے تے اسی جنت البقیع چ جا کے سید کائنات اہل بقیع نو سلام کریے، میدان احد چ جا کے حضرت امیر حمزہ سید الشہداء دی بارگاہ سلام عرض کریے، مسجد قباء چ دو نفل پڑھیے، مسجد قبلتین 7 مساجد دے اندر نوافل پڑھ کے جدو پاکستان آئیے تو میں حافظ جمیل صاحب نو اشارے چ گل کراں تے میں کہاں کہ او جدو مسجد قباء چ گئے ساں تے او بندہ ملیا سی نا او تے اے چکے میرے نال سن میں انہاں دے نال سن اے سمجھ گئے کہ میں او جڑا آکھیا او دا مقصد کیے، کیونکہ نال سن نا اشارے چ ماں کیا او اے سمجھ گئے، باقی کسی نو سمجھ نہیں آئی۔ اگر کوئی پوچھے کہ تساں حافظ صاحب دے کانے چ کیڑی گل کیتی تے میں کہاں گا اگر تہانوں ہی دسنا ہوندا تے کانے چ کرن دی لوڑ بھی کیڑی سی، کوئی راز دی گل ہے میں اشارے چ کیتی ہے۔ اللہ نے بھی قرآن فرمایا الف لام میم،
جبریل نے عرض کی تھی میں نے سمجھ نہیں آئی. حضور نے فرمایا علم تو میں سمجھ گیا, میں نے سچی دسے آجے جیڑا رب اپنے یار نہ لوکاں ورگی بولی نہیں بولدا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا نہ یار کوئی لوکاں ورگا بنایا ہوئے گا. انہیں اپنے یار نال بولی بھی ایک اشارے دی بولی رکھی ہے. انہوں حروف مقطعات کہتے ہیں. محمود غزنوی بادشاہ نے اپنے وزیر ایاز دے کان وچ کوئی گل کیتی, گل کر کے تے محمود محل وچ چلا گیا. باقی کسی وزیر نے آ کے تے ایاز نو پوچھیا اے بادشاہ نے تیرے کان وچ گل کیڑی کیتی ہے؟ ایاز کہنے لگا میں بھی وزیر ہاں تو بھی وزیر ہے, جڑی مینوں دسی او تینوں بھی دسی ہوئے گی. وہ وزیر بول کے کہنے لگا جڑیاں تینوں دس دے او سانوں تے نہیں نہ دس دا. تے ایاز نے بول کے آکھیا پھر مینوں تائیوں دس دے کہ میں کسے نوں نہیں دس دا, مینوں تائیں دس دے کہ میں کسے نوں نہیں دس دا. اخفاء الاسرار من الابرار, یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے. یار دا راز رکھنا اللہ نے اپنے محبوب نہ گل کیتی تے راز دی کیتی. جبریل نو بھی سمجھ نہیں آئی. میان عاشق و معشوق رمزیست کرامن کاتبین دا ہم خبر نیست. عاشق تے معشوق جڑیاں اکھاں کھچی گلاں کر لیندے نے نا اوتے بوڑے تے بیٹھے فرشتیاں نو بھی پتہ نہیں چلدا, فرشتیاں نو بھی پتہ نہیں چلدا. پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے, الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے. کدے کدے او گلاں اشارے چ ہو جاندیاں. اللہ نے اشارہ کیتا تے کملی والے فرماندے نے علم تو میں جان گیا, میں سمجھ گیا. اور رات کیڑا ہے ایتھے آ کے کسی صوفی شاعر نے بڑا پیارا جا کلام آکھیا. او کہندے نے کہ جڑے محرم راز حقیقتاں دے, جڑے محرم راز حقیقتاں دے, او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے نہیں. جنہوں سمجھ آئیے اچھا بولے سبحان اللہ. علم والے ادھا کوئی ترجمہ نہیں کیتا پر عاشقاں کیتا ہے. اج میرا دل کردا میں تانوں قرآن جو قرآن تے صاحب قرآن دی عظمت سناواں. عاشق کہندے کہ جدو کملی والے آقا علیہ السلام اپنی زلفاں کٹواندے سن, ترشواندے سن, کٹنگ کرا دے سن تے اپنے کناں دے درمیان تک اس طرح کر کے کٹ لگواندے سن تے زلفاں ہو جاندیاں سن سیدھیاں تے او بن جاندی سی الف. جدو چند دن زلفاں کٹوائیں ہو جاندے سن تے زلفاں ود کے کناں دی لو تک آندیاں سن تے انہاں وچ چھوٹے چھوٹے کنڈل بن جاندے سن تے او بن جاندی سی لام. تے جدو زلفاں ود کے میرے نبی دے شانیاں تے ہوندیاں سن تے وچ گول کنڈل بن جاندے سن تے او بن جاندی سی میم. کیڑا قرآن پڑھ کے نبی دی توہین کرنا ہے تیرا تے قرآن محمد دیاں زلفاں تو پیا شروع. تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اے نال دے بیلی دا ہاتھ چکو تے نہیں کچھ سبحان اللہ کھو کے مدینے آواز جاوے. تھوڑا زور لگاؤ گلا خراب ہو جائے, لوگ پچھن گلے نو کی ہویا آکھی مدرسے محفل میلاسی میں کملی والے دے ذکر دے سبحان اللہ کہتا رہا. تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے حاجی جا رہے نے اپنے ابو نال حاج کر کے آوے. ہن جڑا یہ اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے. الف لام میم ایک ہی ہے تے یار دیاں زلفاں دا ذکر ہے. آما لوکاں خبر نہ کائی خاصاں رمضان پائیاں. او خاص کون نے, او خاص کون نے,
اور آسان کرا میریاں پردہ دار ماما بہنا بیٹھیاں نے یہ جدو گھر جاون گئی تھے پردے چ بیٹھیاں پر جدو گھر جانے نا تے باپ بیٹا بھائی شوہر سامنے آنے نا تے انہاں چہرے تو پردہ ہٹا دینا پر جو ہی غیر محرم آنے نا تے انہاں جلدی جلدی چہرے تے پردہ کر لینا با حیات پردہ دار عورت غیر محرم کو پردہ کر دیئے پر جدو محرم آ جائے نا وہ پردہ ہٹا دیں دیئے بلا تشبیح کہہ رہے ہیں صوفیاء فرما دینے وہ جڑے رب دے راز نے نا وہ پردہ دار عورت نہ لو بہتے با حیا نے جدو نام محرم آوے پردے چ چلے جاندے نے جدو کہ محرم آوے تے پردہ کھل کے سامنے اے محرماتے کھل دینے غیر محرم تے رب دے راز نہیں کھل دے اے محرماتے کھل دینے جڑے محرم راز حقیقت آن دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھے آؤ کرن گلاں جنہ ویکھ لے آئے ہوتے بول دے ہی نہیں اور بولن جو کہ رہندے ہی نہیں ان گرامی قدر حضرات الف لام میم کیے ایک کاف ہا یا عین صاد ایک کیے میرا دل کردہ میں ہوں تو آنوں کسے محرم راز کو پوچھ کے دے وہاں اعلیٰ حضرت فاضل بریلی امام اہل سنت فرماتے ہیں آؤ میں دساں ان حروف مقطعات ترجمہ کیے اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے ہیں کاف کیسو یا ابر آنکھیں این ساتھ کاف کیسو یا ابر آنکھیں این ساتھ کاف کیسو یا ابر آنکھیں این ساتھ اور کاف آیات این ساتھ ان کا ہے چہرہ نور کا یہ میں کی پڑھیا او میں آسان لفظاں سارے نو سمجھاواں کاف گیسو کاف دو قسم دی ہوندی ہے ایک ہوندی کاف کتاب والی تے ایک ہوندی ہے کاف قلم والی وہ جڑی کاف قلم والی ہوندی تو دو نقطے ہوندے نے تے جڑی کاف کتاب والی ہوندی ہے نا او دے اوپر ایک ڈنڈی بنا دیندے نے خم بن جاندا ہے ہن میرے بل توجہ کریو گل سمجھانی ہے میں اعلی حضرت فرماندے نے کاف گیسو آپ فرماندے نے او جڑا کاف دے وچ نکا جا خم ہے نا فرماندے نے در اصلو میرے محمد عربی دی ظلف دا خام ہے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا لیے او بندہ بولے سبحان اللہ اعلی حضرت فرماندے نے ویکھو فرماندے نے کاف گیسو ہا دہن ہا ہوندی ایک چھوٹی ایک بڑی آ جڑی چھوٹی ہا ہے نا اے جڑی گول ہا ہوندی چھوٹی جی ہا اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے ہیں آ جڑی ہا ہے نا اے میرے نبی دا دہن ہے اے جڑا حضور دا سبحان اللہ قرآن میرے نبی دے دہن نو ہا کہہ رہے ہیں وہ جڑی گول ہا ہے فرماتے ہیں کاف گیسو ہا دہن یا ابرو ہن یا بھی دو نے ایک چھوٹی تھی ایک بڑی وہ جڑی چھوٹی یا ہے نا وہ جڑی اس طرح کر کے لکھ دیو اعلیٰ حضرت فرماتے ہیں یا ابرو فرماتے ہیں جڑی حضور دے اکھ دے ابرو نے نا انہاں وچوں جڑا خم ہے نا اصل چ اے قرآن دی چھوٹی یا ہے فرماتے ہیں یا ابرو آنکھیں عین صاد عین لکھی ہے نا تے اوپر چھوٹی جی پہلے اکھ بنا کے نیچے نصف دائرہ لگائیے تے عین بن جاندی ہے صاد لکھیے پہلے اوپر چھوٹی جی اکھ بنا کے نصف دائرہ بنائیے تو صاد بن جاندی ہے اعلیٰ حضرت فرماتے ہیں آج انہوں قرآن عین صاد کہہ رہے ہیں نا ایک میرے نبی دی سجی اکھے تے ایک میرے نبی دی کھبی اکھے ہونو تو انہوں سمجھ آوے گی کہ حروف مقطعات کی نے اعلیٰ حضرت فرماتے ہیں کاف کیسو یا ابر آنکھیں این ساتھ کاف گیسو یا ابر آنکھیں این ساتھ اور
کاف آیا انسان ان کا ہے چہرہ نور کا اور شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب کرانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انہوں بولو سبحان اللہ یہ مطلب ہی ہویا کہ الف لام میم بھی حضور دی نات ہے کاف ہا یا عین صاد بھی کملی والے دی نات ہے اس واسطے میاں صاحب نے فرمایا زیراں زبراں شدہ مداں شان تیری وچ آئیاں اما لوگاں خبر نہ کائی خاصا رمضان وہ جڑے محرم نے نا وہ راز سمجھ گئے اور راز سمجھ کے غیر محرم نے سمجھ نہیں آئی پر محرم سمجھ گئے کہ قرآن دی الف بھی حضور دی نات ہے قرآن دی لام بھی حضور دی نات ہے میم بھی حضور دی نات ہے اشارہ قرآن محمد عربی دیاں ناتاں دی صورت جو اللہ نے نازل فرمایا الف لام میم اگر میں ایسے پینڈے پہ آ رہا تو گلے تھے رہنی ہے پر اگے رب نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ فرمایا ایک وہ کتاب ہے جدے وچ ریب نہیں شک نہیں ایسی بے عیب تے لا ریب کتاب ہے لا ریب کتاب ہے کیونکہ جس محمد تے نازل ہوئی ہو محمد بڑا بے عیب ہے وہ کملی والا بڑا بے عیب ہے اللہ نے یار دی نات جو لکھی تے فرمایا لا ریب فیہ ہن شک نہ کرے آجے میں یار دی نات بیان کیتی ہے میں شک نہ کرے آجے ولید بن مغیرہ مکہ دا ایک کافر نوجوان اپنی جوانی کے مست ہو کے نہ تو انہیں میرے نبی دی بے ادبی کر دیتی گستاخی کر دیتی توجہ ہے سارے ہیں دی بھائی میرے نبی دی عادت سی کہ میرے نبی جواب نہیں سن دے کوئی گستاخی بے ادبی کر دیتا سی نا حضور جواب نہیں سن دے قرآن اللہ دے بندیاں دی اے نشانی بیان کیتی ہے اللہ نے رضا فرمایا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامٌ اللہ فرماندا او جڑے رحمان دے بندے نے نا جڑے رحمان دے بندے اسی سارے رحمان دے ہاں پر جنہاں نو او آکھے رحمان دے بندے اللہ فرماندا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا اللہ فرماندا جڑے رب دے رحمان دے بندے نا او زمین تے عاجزی نال چلدے نے آکڑ کے نہیں چلدے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ تے جے کوئی جاہل انہاں نوں مخاطب کرے چھیڑ دے وے گال کٹ دے وے مندہ بول دے وے تے او اگو گال نہیں کٹ دے او مندہ نہیں بول دے قالو سلاما او سلام کر کے گزر جاتے جڑے رحمان دے بندے او نہیں گال دا جواب گالی چے دین دے او غصہ بھی نہیں کر دے او سلام کر کے گزر جاندے نے میاں محمد بخش نے ترجمہ جو فرمایا آپ فرما دے نے عشق جنا دے اے ہڈی رچیا اٹھے ٹر دے اپنی تورے غیروں دی گل او نہیں سنے دے کانے انہاں دے ڈورے میں نے تے زکام بھی ہویا میں لاہوروں 2 تقریراں کر کے آیا اجے میں ہن سرگودے جانے تے میں پھر بھی زور لگائی جا رہے ہیں تو تسی چنگے پہلے سبحان اللہ نہیں آخر پہ اچھا بولو سبحان اللہ اے
پورا سال مدرسے دیاں دیواراں گونجدیاں رہن کہ اتھے کملی والے دا میلاد ہویا سی تو سنی سبحان اللہ کہہ کے گئے سا میاں صاحب فرماتے نے عشق جنہ دی ہڈی رچیا اٹھر دے اپنی ٹورے غیران دی گل او نہیں سن دے کن انہاں دے ڈورے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا ولید بن مغیرہ نے میرے نبی دی بے ادبی کر دی تھی حضور نے تے جواب نہیں دیتا پر رب دی غیرت تو برداشت نہ ہویا رب نے قرآن دیاں 10 آیتاں نازل کر دیتیاں کنیاں 10 آیتاں انہاں 10 آیتاں دے وچ اللہ نے ولید بن مغیرہ دے 10 عیب گنوائے جھوٹا بھی ہے فریبی بھی ہے شراب بھی پیندہ ہے جوا بھی کھیڑ دے الغرض رب نے دے 10 عیب قرآن دیاں آیتاں چ گنوائے جڑی آخری آیت سے نا آخری آیت او دے چ رب نے فرمایا وَتُلِّمْ بَعْدَ ذَلِكَ الزَّنِينَ آسان جا ترجمہ کرا اللہ نے فرمایا اے حلال دا نہیں اے حلال دا نہیں اے قرآن دی آیت آئی نا کہ انہیں تلوار پکڑی تے جا کے اپنی ماں دی گردن تے رکھ کے کہنے لگا میں نو 10 میرا باپ کونے کہنے لگی او جڑا باپا بیٹھا ہے جنہوں تو ابو کہنا ہے تیرا باپ ہے کہنے لگا نہیں میں نو سچی دس نہیں تے میں تیری گردن اڑا دے ماں کہ میرا باپ کونے ماں کہنے لگی کہ اے تیرا باپ نہیں ایک چرواہے نہ میں بدکاری کی تھی تو پیدا ہویا سا کیونکہ دولت تیرے چاچے تائیاں کل چلی جانی سی تلوار اٹھا کے کہنے لگا ماں تو جھوٹی ہو سکتی ہے پر محمد دا قرآن جھوٹا نہیں ہو سکتا ذالک الکتاب لا ریب فیہ او کتاب ہے جدے چھ شک کوئی نہیں کفر نو بھی محمد دے قرآن چھ شک نہیں ہویا کہنے لگا تو جھوٹی ہو سکنی ہے محمد دا قرآن جھوٹا نہیں ہو سکتا حضرت امام احمد بن حنبل کو لکھ بابا آیا آکے کہنے لگا لجپال کا مسئلہ پوچھنا آیا فرمایا پوچھو کہنے لگا حضور جدو میں جوان سا تے اللہ نے میں نے بڑی دولت عطا کی تھی میں نے اللہ نے بیٹی عطا کی تھی میں اپنی بیٹی دی محبت چ منت مان لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی شادی کرا گا تے انہوں جہیز چ پوری کائنات دی ہر چیز دے مانگا عرض کی تھی حضور منت مان لئی تے اج بیٹی جوان ہوگی شادی دا ویلا آ گیا ہے پر ادو میرے ورگا امیر کوئی نہیں سی تے اج میرے ورگا غریب کوئی نہیں بیٹی نو جہیز چ بھی کچھ دینا ہے تے حضور اپنی منت بھی پوری کرنی ہے امام احمد بن حنبل نے فرمایا بابا جا بیٹی نو جہیز چ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی اور اچھا بولو سبحان اللہ فرمایا جا بیٹی نو قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے ہم تو سی پوچھو گے آسی صاحب کیویں ہو سکتا ہے کہ قرآن دیتا تے کائنات دے دیتی آؤ میں دیتے ہن قرآن پڑھا تو سی سبحان اللہ کھتے میں قرآن سناواں بھائی اللہ نے رضا فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مستطر ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء كلها في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات وہ خشک تے در چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنائے ہوئے فرمایا وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ فرمایا کوئی چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنائے ہوئے فرمایا كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ فرمایا کملی والے آؤ تیرے تے کتاب نازل کی ہے بیان کر دیئے اللہ نے مقدم کا دیتی فرمایا کُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ فرمایا سارا کچھ قرآن تھے سارا کچھ قرآن تھے سارا کچھ قرآن تھے رائے پروالو سارا کچھ قرآن تھے قرآن محمد سینے قرآن چ
رب نے فرمایا کلن فی کتاب مبین، فرمایا سارا کچھ اس قرآن چے تے قرآن محمد دے سینے وچ اے کڈے خوشبخت بچے جنہاں دے سینے چ اج قرآن آ گئے۔ رب فرماندا سارا کچھ قرآن چے تے قرآن انہاں بچوں تے حافظاں دے سینے وچ۔ امام غزالی کو لے کے بندہ آیا تے کہنے لگا، یہودی سی کہنے لگا قرآن چ سارا کچھ فرما جی، کہنے لگا قرآن چ ستاریاں دی سیدھی چال دا ذکر ہے پر الٹی چال دا ذکر نہیں۔ آپ نے فرمایا سیدھی چال دا ذکر کیڑی آیت چ؟ کہنے لگا اس آیت چ کلن فی فلک یسبحون، فرمایا اس آیت نو کلن فی فلک نو ادھروں بھی پڑھیے تے کلن فی فلک بندہ ہے، ادھروں بھی پڑھیے تے کلن فی فلک بندہ ہے۔ فرمایا قرآن دا اجاز ویکھ لے، اکو آیت وچ ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے تے الٹی چال دا بھی ذکر ہے، کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ اس قرآن چ، سارا کچھ اس قرآن چ۔ صحابہ تے فرماتے ہیں کہ میرا کوڑا بھی گواچ جائے تو میں بھی قرآن چ لب لینا ہے۔ قرآن کی یہ میرے نبی دیاں شانہ نے۔ تساں کوئی گھر میں جو توتا رکھیا ہوئے نا جنہوں پنجابی چا رات ہوتا کہندے نے جدے گلے چا ہار قدرتی ہوندہ ہے، انہوں جیڑی بولی سکھائی ہے نا وہ بولی بولدہ ہے۔ لوگوں نو توتے نو ویکھن ہوندے نے کہ یہ توتا بندے ورگا بولدہ ہے۔ یہ دا مطلب ہے جڑا جانور ساڈے ورگا بولے سانو سونا لگدا ہے، جڑا قرآن پڑھے تے رب فرشتہ نے فرماندا مینوں بڑا ہی سونا لگدا ہے، میرے یار دی بولی پیا بولدا ہے، میرے یار دی بولی بولدا مینوں بڑا ہی سونا لگدا ہے۔ قرآن میرے نبی دی بولی دا نہ ہے، قرآن کملی والے دی بولی دا نہ ہے۔ اللہ نے فرمایا دے چ شک نہیں، ادے چ ریب نہیں، تے جے کوئی ریب محسوس کرے اللہ نے رجا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله فادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين۔ میرے نبی نے اعلان نبوت کیتا تے ابو جہل کہنے لگا اللہ نے تینوں ہی نبی کیوں بنایا؟ رب نو ایک تو یتیم ملیا سا نبی بنان واسطے، رب نے چودھری بنانا سی تے ایتھے بڑے بڑے نبی بنانا سی، ایتھے چودھریاں نو بنا دیندا، تینوں کیوں بنایا؟ تے ابو جہل دے لباں چڑو ایک جملہ نکل گیا، کہنے لگا محمد تو ہی تے میرے ورگا ہی ہیں تے میں بھی تیرے ورگا ہی ہاں، رب نے تینوں نبی کیوں بنایا، مینوں کیوں نہیں بنایا؟ اللہ فرمایا او میرے نبی دی مثل بنن والیا، فرمایا میرا یار تے چاند دے دو ٹوٹے کر دیندہ ہے، میرا یار تے ڈوبا سورج موڑ لیندہ ہے، میرا یار تے درختانو اشارے تے ٹور لیندہ ہے، میرا محبوب تے پتھنا تو کلمے پڑھا لیندہ ہے۔ اللہ فرمایا میں تینوں اے نہیں کہندہ کہ جو تو محمد ورگائیں جو تو بھی چاند توڑ کے وکھا، سورج موڑ کے وکھا، درخت ٹور کے وکھا، پتھران تو کلمے پڑھا کے وکھا، نہیں نہیں۔ اللہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورۃ من مثلہ۔ اللہ فرمایا جے تو میرے یار ورگا نا، میرا یار بولدا قرآن بندا ہے تو محمد ورگا بول کے تے بول کے۔ عربی جڑے شاعر سن نا، عربی شاعر وہ جدو کوئی چنگا کلام لکھ لیندے سن نا، چنگا کلام کعبے دے دروازے دے اوپر لیا کے تو انہوں لکھ کے تے جسپاں کر دیندے سن۔ جب تک کوئی دوسرا شاعر ادھر چنگا کلام نہیں سی لکھدا وہ پرچی کو اتھو ہٹا نہیں سی سکدا، کسی نے اس تو اچھا کلام لکھنا، عرب نے فیصلہ کرنا، پھر او دا کلام اتھے لگا دیتا جانا۔ جدو قرآن دی سورۃ الکوثر نازل ہوئی نا، انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر، تے اے چھوٹی سورت قرآن دی سب تو چھوٹی سورت اے لکھنا تے او کعبے دے دروازے تے لگا دیتی گئی تے آکھیا ہون کوئی اے دے نالو چنگا لکھ کے تے وکھاوے اور آسان کر دے۔ ماں عرب دا ایک شاعر انہیں ویکھا میری قوم گمراہ ہوگی، بتاں نو سجدے کر دی، انہیں جا کے پہاڑ دی غار چنا ڈیرے لالے تے اللہ اللہ شروع کر دیتی۔ او دے شاگردہ عرض کیتی حضور اسی تو انہوں شعر لکھ کے وکھاندے ساں، تسی ساڑھے شعرانو درست کر دیندے سو، ہن سانو کون تصحیح کر کے دے بے گا؟ انہیں آکھیا انج کریا کرو جڑا شعر لکھو نا انہوں غار دے اندر سٹ دیا کرو تے میں غار وچ انہوں ٹھیک کر کے صحیح او دی غلطیاں نکال کے باہر سٹ دیواں گا۔ او دے شاگردہ نے کلام لکھنا غار دے
اندر سٹنا انہیں او دی تصحیح کر کے باہر سٹ دینا جدو سورہ کوثر نازل ہوئی نا تے یہ 3 آیتاں سن انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر او دے شاگرد نے یہ 3 آیتاں لکھیاں تے اس طرح کر کے نا تے غار دے اندر سٹ کے کہنے لگا استاد جی اے میں 3 مصرے لکھے نے چوتھا مینوں سمجھ نہیں آ رہی کی لکھاں تے انج کرو چوتھا مصرا لیکن ربائی بنا دیو ربائی انہوں کہتے ہیں جدے 4 مصرے ہون کہنے لگا استاد جی 3 میں لکھ لینے چوتھا تسی لے کے بھیج دیو ربائی بنا دیو انہیں جدو لکھ کے باہر بھیجیا نا تو دو تو لکھیا سی انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر ما ھذا قول البشر اتھے لکھیا سی یہ بندے دا کلام ہے ہی نہیں اے بندے دا کلام ہے ہی نہیں لا رہی بفی ادھے چھ شک کوئی نہ کری اے رب دا کلام ہے ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بسورت من مثلی آج لفظ ہے نا سورت من مثلی ادھی تفسیر چھ مفتی احمد یار خنیمی گجراتی فرماتے ہیں ایک قرآن دی سورت وہ 114 سورتاں نے ایک محمد دی سورت فرماتے ہیں ایک قرآن دی سورت دی گل نہیں ہو رہی اے محمد عربی دی سورت دی گل ہو رہی ہے اللہ فرماتا ہو میرے یار برگا بنن والے ہو کوئی ایک صورت ہی جدی لے وہ جڑی بولے تے قرآن دی صورت بن جائے کوئی تے لے آؤ نا جڑا بولے تے قرآن دی صورت بن جائے اس واسطے نہیں کہ او پتھرا تو کلمے بڑا جاندار تے سکیاں کھجورا اگا جاندار پتھرا تو کلمے بڑا جاندار سکیاں کھجورا اگا جاندار اوڈ بے میں بیڑے پرا جاندار اوڈ بے میں بیڑے پرا جاندار اوڈ بے میں بیڑے پرا جاندار گنگیاں کی گلہ کرا جاندار گنگیاں کی گلہ کرا جاندار پتھرا تو کلمے بڑا جاندار سکیاں کھجورا اگا جاندار ایک 9 سال دا بچہ لے کے نا مائی میرے نبی کو لا تے بچہ حضور دی بارگاہ چ بٹھا کے نا تے مائی دیوار نہ لگ کے رون لگ پہ نبی کریم نے فرمایا بی بی میں تے روندے چپ کرانا یا تو میرے بوے آ کے روئی جا رہی ہاتھ جوڑ کے کہنے لگی روما نہ تے کی کران 9 سال دا پتر ہو گیا بولتا ہی نہیں میں ترس گئی ہیں کدے ماں آکھے ادھا باپ روندہ کدے ابو آکھے بہنہ روندیاں کدے ویر گلن کرے حضور نے فرمایا بی بی گل کی کہہ لگی یا رسول اللہ میرا پتر بولتا نہیں ایک گونگا سونے تے ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونے واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں اوہ ایسے لکھا روپیہ لگا کے کعبہ وکھن جانے ہیں تے مائی تے جدو گھروں نکل دی سی تے کعبہ تو دبوئے دے سامنے سے پر وہ کعبے نہیں نہ گئی وہ کعبے والد محبوب کو لا گئی کیونکہ ادو اجے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبیاں تے ولیاں تو مگیے تے شرک ہو جاندہ ہے مائی دا عقیدہ ایسی کملی والے جنہوں تو نہ دے میں انہوں رب بھی کدو دیندہ ہے تے ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونے رائے پور والے اس طرح کر کے نا میرے نبی نے اس بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے او دیں جے چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا انج کہہ لما کہ دے ہاتھ جو کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں یا انج کہہ لما کہ ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے
ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے وہ میرے نبی نے اکھ پا کے دیکھا نا تو مٹھا جا بول کے تے حضور فرماندے نے بولتا نہیں تے بچہ چپ جی میں تسی نہیں چپ تھوڑا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہ چکے ہو مت کدھر کوئی شہید نہ ہو جاوے دوسری باری مٹھا جا بول کے میرے نبی فرمان لگے چل ہن بولیا کرنا انہاں فرمایا بچہ گلا کرن لگ پیا ماں دوڑ کے سینے لا کے کہنے لگی 9 سال بلندی رہیاں بولیا نہیں تیرا ابا بلندا رہیا نہیں بولیا وہ تیریاں بہناں بلندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری کیویں بول پے ہے بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا کہن لگا اماں بلایا تے بڑیاں نے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی ایڈا مٹھا کسے بلایا ہی نہیں تے ماں بولیا ہی نہیں وہ پتھراں تو کلمے پڑھا جان دائے تے گونگیاں تھی گلاں کرا جان دائے وہ بول دائے تے قرآن دیاں آیتاں بن دیاں نے ادھے تے میں بحث کردہ جاواں تے الحمدللہ بڑا وقت درکار ہے یہ ساڑھے پنڈ دا مدرسہ ہے میں پوری دنیا چ پھرنا بڑے بڑے اعلیٰ مدارس بڑیاں سونیاں مسجدہ لوگوں نے اپنے گاؤں چ بنائیاں نے پنڈ دا مدرسہ تے مسجد سونی ہوئے تے امام تے خطیب چنگا ہوئے پنڈ والے دے بازوقوں دی علامت ہوں دی اگر تسی بازوقوں تے یہ ساڑھے پنڈ دا مدرسہ صرف یہ نہیں کہ ملک ریاض صاحب نے بنایا تے انہاں دی ذمہ داری ہے یہ ساڑھی ساریاں دی غیرت دا سوال ہے میں نے پتہ ہے تھے ان بہتے ہیں سبحان اللہ نہیں کہنی کیونکہ ایسا تو کوئی کلیہ رکھے کہ دم دا دم نہ توکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم ساڑھے سلسلہ نقشبندیہ دے ایک بہت بڑے بزرگ گزرے نے انہوں دا نام سی حضرت سائن توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ امبالا انڈیا دے اندر ایک شہر ہے آپ دے ڈیرے تے ہر ویلے لنگر کھلا رہندا سی لوگ آرے کھارے جارے آرے کھارے جارے اے تسی داتا صاحب جاؤ رات 2:30 بجے بھی جاؤ نا تے لنگر کھانے ٹور جاؤ تے لنگر توڑے سامنے رکھ دیتا جائے گا سچی دسو ہے جنہاں نے کسے بابے دے ڈیرے تو لنگر کھا دا جنہاں مرضی لنگر کھا لو کدے تو انہوں بیل آیا کہ اے بیل دیو جی تو سائنہ کھانا کھا لے کدے تے داتا صاحب دے دروازے دے سامنے ہوٹل تو کھانا کھا لو تو انہوں اٹھا نہیں ہونا دینا جب تک تو سام بیل نہیں دے لینا پر اوہی داتا صاحب دے گوئے تے نالی ٹوڑ جاؤ تے اتھے کوئی لنگر دے پیسے نہیں کوئی بیل نہیں دینا پینا کیوں یہ اوہی سلسلہ جڑا نبی پاک نے مدینہ تو شروع کیتا ایک خانقاہی نظام مدینہ تو چلا رہے حضرت سائن توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ آپ دے بھی دروازے تے ہر ویلے لنگر کھلا رہندا لوگ آرے کھارے جارے آرے کھارے جارے ایک رات آرام کر رہے تے نیند آگئی تے لیٹے تے اکھ لگی تے کملی والے خواب چاگے تے کملی والے خواب چاہ کے فرمان لگے سائن توکل شاہ امبالوی رب دی دعوت روز کرنا ہے ساڑھی کدے نہیں کی تھی رب دی دعوت روز کر رہے ہیں ساڑھی قدریوں کی تھی آپ دی اکھ کھل گئی سارا در روندے ہی گزر گیا تے خیال آیا یا رسول اللہ میں رب دی دعوت کی میں کرنا تے تو آڑی کی میں کر سکنا اگلی رات نبی کریم پھر خواب چاہ گئے تے رو کے عرض کی تھی یا رسول اللہ آج رہا تو سا فرمایا کہ رب دی دعوت روز کرنا ہے میری قدریوں کی تھی تے یا رسول اللہ میں نے گل سمجھاؤ نا نبی کریم نے فرمایا توکل شاہ امبالوی رب دے یتیماں تے مسکیناں نو تے روز کھوانا ہے تے او جڑے بچے میرا دین پڑھ دینے انہوں نے کدے کھوایا ہی نہیں آنکھ کھلی تے صبح اٹھ کے تے سارے علاقے دے مدرسیاں چ گئے علماء نو اساتذہ نو بچیاں نو طلباء نو لے آ کے نا اپنے ڈیرے تے سونا جا لنگر پکا کے کھلایا سارے بچے مدرسیاں دے کھا کے جدو چلے گئے نا تے راتی خواب وچ کملی والے پھر آ گئے تے نبی کریم نے فرمایا توکل شاہ امبالوی میں تیرا شکریہ ادا کرنا آیا جو تو ساڑھی دعوت کی تھی آج جڑے مدرسے دے بچے نے نا یہ نبی پاک دے دین دے سفیر نے
اے حضور علیہ السلام دے دین دا پیغام لے کے انہوں نے گلی گلی تے پوری دنیا چ جانا ہے۔ اصل چ مصطفیٰ دے دین دے مسافر تے حضور دے دین دے سفیر حضور علیہ السلام دے نمائندے نے اے لوگ۔ تسی سچی دسو راپور والے کیا تہاڈا دل نہیں کردا کہ اسی بھی کملی والے دی دعوت کری؟ تے جے دل کردا ہے تے پھر آیا کرو نا مدرسے۔ قاری صاحب نے آکھیا کرو جی اج تواڈے بچیاں دی دعوت میرے گھر 12 بجے دا کھانا اے بچے اور صرف اس نیت نال کہ میں حضور دے دین دے بچیاں دی خدمت کرن لگا۔ تہاڈے گھر بل آوندا بجلی دا تے تانوں فکر لگ جاندی ہے نا، تے کی مدرسے دا بل نہیں آوندا؟ آندا ہے نا، پورے پنڈ چ پھر کنوں فکر ہے کہ مدرسے دا بل بھی دینا ہے۔ اتھے جڑے الیکٹریشن ہے او الیکٹریشن دا کم کر جائے، کوئی مزدور ہے آ کے مزدوری کر جائے، کوئی مستری آ کے مستری دی دیہاڑی لگا جائے، اے بھی دین دی خدمت ہے، اے بھی دین دی خدمت ہے۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے جا رہے کہ راہ سے ایک بندہ ملیا، کہنے لگا کتھے چلے ہو؟ فرمایا رب نہ گلاں کرن چلے ہاں۔ انہیں آکھا پھر ایک گل میری بھی کرے آجے۔ فرمایا دسو؟ کہنے لگا لجپال میں جدو دا پیدا ہویا نا میں زندگی چ ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا، اللہ نے میں نے کدے اتنا دیتا ہی نہیں، 2-4 لقمے ملتے نے کھا کے گزارا کر رہے ہیں، تے اج رب نو آکھو کہ میں نے جنہ دینا ہی نہ کٹھا ہی دے دے، ساری زندگی دا جنہ رزق لکھے کٹھا ہی دے دے، میں ایک بار پیٹ بھر کے کھانا تے کھا لواں۔ تسا گھر چ کبوتر رکھے ہو من، مرغیاں رکھیاں ان کو پرندے رکھے ہو من، تے سویرے سویرے جاندے تسی مٹھی دانے دی بھر کے اس طرح کھلار جاؤ، تے سارا دن وہ پرندے کوئی ایک دانہ اوتھو چگے گا، ایک اوتھو چگے گا، ایک اوتھو چگے گا، ایک اوتھو چگے گا، سارا دنوں پرندے اپنے دانے چگدے رہندے نے۔ تے جے اوہی سویرے مالک ایک پیالہ رکھ کے تے اوہی مٹھی دانے دی بھر کے پیالے چ رکھ جائے تے سارے پرندے کٹھے ہو کے پیالے جو کھان گے۔ یہ دا مطلب مالک دی مرضی ہے، پاویں پیالے چ کھلاوے تے پاویں کھلار کے کھواوے، نہیں سمجھے؟ اے مالک دی مرضی ہے، پیالے چ کھواندا ہے کہ کھلار کے کھواندا ہے۔ کئیاں دا رزق چل کے گھر ہوندا ہے، کئیاں نو جا کے امریکہ تو کما کے لیاونا پیندا ہے، یعنی وہ دی مرضی ہے کہ گھر وچ دے وے کھلار کے دے وے، اے مالک دی مرضی ہے۔ انہیں عرض کی تھی حضور اللہ نو آکھے ہو کہ میرا رزق میں نو کٹھا ہی دے دے، میں ایک باری تے پیٹ بھر کے کھا لوں، اللہ کٹھا ہی دے دیتا۔ چند دن بعد حضرت موسیٰ دے گھر دے کولو گزرے تو دے گھر لنگر کھانا کھلے آ، لوگ آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے۔ بڑا حیران ہو کہ اللہ دے نبی کوہ طور تے جا کے عرض کی تھی یا اللہ انہوں تے اپنے کھان جوگا نہیں سے ملدا، وہ لوگاں نو لنگر کھوائی جاندے۔ اللہ فرمایا موسیٰ جدو تساں میرے کو لا کے آکھیا نا کہ یا اللہ انہوں کٹھا ہی دے دے، میں انہی ساری زندگی دا انہوں کٹھا ہی رزق دے دیتا، وہ ایڈا سیانا نکلیا انہیں سارا ہی میری راہ چ ونڈ دیتا۔ اللہ فرماتا ہے میں اپنے وعدے دے مطابق انہوں 10 گنا کر کے دیتا، انہیں وہ بھی میری راہ چ ونڈ دیتا، میں خدا 10 گنا کر کے دیتا، انہیں وہ بھی میری راہ چ ونڈ دیتا، میں خدا 10 گنا کر کے دیتا، انہیں وہ بھی میری راہ چ ونڈ دیتا۔ ہن معاملہ انج دا ہو گیا ہے کہ او قرضہ چڑھائی جاندا ہے تے میں لائی جانا، او چڑھی جاندا ہے تے میں لائی جانا۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، تو سبھی کدے اللہ نو قرضہ دیتا ہے، کدے دے کے ویکھتے صحیح۔ پھر من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، اللہ فرماندا جڑا مینوں ایک دے وے نا میری راہ میں انہوں 10 دینا۔ حضرت رابعہ بصری دروازہ کھڑکیا، اپنی نوکرانی نو فرمایا باہر ویکھ کون؟ انہیں آکھیا جی باہر ایک منگتا آ گیا تے روٹی پہ منگ دے۔ فرمایا گھر وچ ویکھ روٹیاں کنیاں؟ انہیں آکھیا 2 روٹیاں۔ فرمایا منگتے نو دے دے۔ نوکرانی کہنے لگی مہمان بھی آیا ہے تے منگتا بھی آیا، مہمان نو کی کھلانا ہے؟ ایک مہمان نو کھلا دینا، ایک منگتے نو۔ فرمایا نہیں، 2 میں منگتے نو دے دے۔ نوکرانی نے 2 میں روٹیاں منگتے نو دے دیتی۔ تھوڑی دیر بعد دروازہ کھڑ کے نوکرانی نو باہر فرمایا باہر ویکھ۔ نوکرانی باہر گئی تے کھانے دا تھال لے کے آئی تے آ کے عرض کر دیئے حضور اے نال دے ہمسایہ نے ختم شریف دلوایا ہے تے انہاں تھوڑی نیاز ساڑھے گھر بھی بھیجیے تے اے کھالو۔ حضرت رابعہ بصری نا او پونا چکے نا تے روٹیاں گن لگ پیاں، روٹیاں گن کے فرمایا نہیں ساڑھے گھر نہیں بھیجیاں، کسے ہور دے گھر بھیجی ہونگے واپس کر دیو۔ او نوکرانی نے آکھا جی توڑے ساڑھے گھر نہیں کسے ہور دے گھر آکھیا ہوئے گا تے واپس لے جاؤ۔ انہاں دوبارہ روٹیاں نا پھر بھیج دیتیاں، انہاں آکھا نہیں جی توڑے گھر ہی بھیجیاں۔ حضرت رابعہ بصری نے پونا چکے تے روٹیاں گریاں تے فرما دیاں ساڑھیاں ہی نے۔
नौकरानी कहन लगी पहले वापस भेज देतियां हुण रख लियां जे साडियां ही ने। फरमाया जदों पहले लैके आए सन ना ते रोटियां 18 सन, हुण उन्हां 2 होर रख के भेजियां 20 सन। मैं आख्या साडियां ने। उन्हें आख्या किवें साडियां ने? फरमाया मैं रब दी राह च 2 दित्तियां सन। रब फरमांदा 1 दे मैं 10 देवांगा, साडियां 20 बनदियां सन। जेड़ा तवक्कुल जेड़ा रब दी बारगाह च पूरा होवे, जे तेरा तवक्कुल अपने रब दी जात ते पूरा है, फिर इधर तू देवेगा तो दूसरे हाथ में रब को वसूल कर लवेगा। आ मदरसियां दा ख्याल करो, इत्थे जेड़े दीन मुस्तफा दे बच्चे पढ़ रहे, ये नबी पाक दे दीन दे सफीर ने, इन्हां दी खिदमत भी करया करो। हो सके ते गर्मियां दे कपड़े लैके दिओ, इन्हां नूं दस्तारां सिर दियां लैके दिओ। इत्थे बिजली दे बिल आके अदा करो। ये इमारत दोबारा तमीर होने वाली है। इत्थे आके कहो कि कारी साहब असी सारे पिंड वाले रल के मदरसे दी सोहनी जी इमारत बनाने आ, को पिंड आवे तैनूं पता लगे कि पिंड रायपुर दे अंदर कोई मदरसा है ते पूरे पिंड वाले उहदी खिदमत करदे ने। बाहर जेड़े बच्चे दूसरे मुल्कां विच ने उन्हां नाल राबते करके उन्हां नूं आखिया जाए कि तुहाडे पिंड एक मदरसा है, अपनी कमाई विचों थोड़ा जिहा हिस्सा रब दे दीन वास्ते भी वक्फ करो।